السلام علیکم۔ سیانے کہندے وی پیو دے ہوندیاں نا حرم دا کوئی نہیں کہواندا، وی زمین ورگی جائیداد کوئی نہیں جے بندہ کرن والا ہووے۔ تیرے کول اک کلہ آ نا، جے توں کرن والا تے شہر چ آڑھتاں چ تیرا ناں بولوگا، تے جے نہیں کرن والا، ٹھیکے تے دے کے کھان والا، تے فیر چاہے مربعے ہون، فیر تاں ایڈوانس لے لے کے کھاؤ۔ ایداں دے جیہڑے مالک آ، اوہناں نوں 4-4 سال دا اکٹھا چاہیدا ٹھیکہ۔ ٹھیکیدار وچارے رلے پئے آ۔ ایہناں دا حساب آ پرائیویٹ نوکری والا، وی سویرے پتہ نہیں جانا کہ نہیں جانا۔ کیوں؟ مالک کہہ دیندے آ جی، سانوں تاں فلانا 1.5 لکھ دیندا۔ ایہہ جیہڑا فلانا آ نا، ایہنے لہو پیا۔ ایداں دے جیہڑے ہے نا، مینوں توں ایہہ دس وی ایتھے اصول قانون ہی کوئی نہیں۔ ہر شے جیہڑی ودھدی آ ریٹ، کوئی فیصد، 5%، 10%۔ لے ایہہ ٹھیکہ اج 90,000 آ، سویر نوں چاہے 1,90,000 نوں ہو جائے۔ یا تاں کوئی ریٹ ودھاؤ فصلاں دے، اوداں اوہ گارنٹی کوئی نہیں۔ آہ جیہڑے چڑھی مارن والے آ، ایہہ اوس ٹائم تاں لے لیندے آ چڑھی مار کے زمین، چھالاں ماردے آ، بعد چ ایہناں دا حالات دیکھن والے ہوندے آ اخیر تے جا کے، جدوں رگڑا لگدا، فیر دیکھدے گاں طرح دندیاں کڈھدے وی اکھے جی زمیندارا کم کوئی نہیں۔ تہاڈے کرتوت کوئی نہیں۔ جیہڑا کر رہیا زمیندارا، اوتھوں ہی تسیں کڈھنی آ روزی۔ ہیں؟ ایداں بندیاں نوں خراب کردے۔ ایداں دے بندے فیر جدوں رگڑیندے آ نا، تے فیر بولن لگے وی نہیں دیکھدے اسیں کی بول رہے آں۔ ایتھے بندہ، اوہنے ایداں ہی چڑھی مار کے زمین لئی، اوہنوں چنگا رگڑا لگیا۔ اخیر توں اوہنوں بندے کسے نے کہیا وی اوہ پلاٹ وکدا 10 لکھ دا، جے لینا تاں توں واہوا زمیندارا کیتا۔ کہندا میں کی، اگر 6 لکھ زمیندارے چوں گھٹ گیا تے 4 لکھ اسیں اکھے دوویں جی عمرے تے گال آئے، پلاٹ کتھوں لے لواں؟